کنا دے اندر آوازاں پیاں مینوں انج محسوس ہویا جی میں اگے اگے جنت اندر میرے کوئی نال چل رہا ہے میں آکھیا جبریل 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 لبیک یا رب دے حبیب کی حکم ہے فرمایا میرے تو پہلا اے جنت دے اندر کسے دے قدماں دیاں آوازاں آ رہیاں نے کوئی جنت دے اندر پیا چل جاوے آکھیا میرے سونے آؤ فرمایا جنت دے اندر کوئی نہیں پیا چل لاؤ تہاڈا ایک صحابی ہے جدا نام حضرت بلال حبشی کہو رضی اللہ تعالی عنہ زمین تے پیا چل داوے میرے امیر زمین تے چل دا پیا اللہ نو پتہ نہیں کیرے عمل پسند نے اللہ نے ایدیاں جتیاں دیاں آوازاں جنت دے اندر پہنچا دیتیاں نے میرے امیر آج بھی نوجوان موجود نے مکے دے اندر نوجوان بلال حبشی میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا بلال کیرے عمل کرنا میں جنہ عملوں دی وجہ تو میں ویکھیا اللہ نے تیریاں جتیاں دیاں آوازاں جنت اندر پہنچا دیتیاں نے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرمان دے نے میرے سونے آؤ میرے محبوب پیغمبر عمل تے کوئی نہیں جدوں بھی میں مسجد اندر جانا وا میں وضو کر کے 2 رکعت نفلی نماز پڑھنا وا میرے امیرہ 2 رکعت نفلی نماز نال پیار کیتا بلال نے چلدا عرب دی زمین تے پیاوے اللہ نے جتیاں دی آواز جنت البری اندر پہنچا دیتی ہے میرے امیرہ نفلی نماز دی برکت دی وجہ تو نفلی نماز نال پیار کرم دی وجہ تو حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے چلتا کون اے ہور پیا تر دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا او کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کین کافر پتھر مار دے تلیاں چکل لا کے او میں کلمہ نہیں چھڑنا بلال کے تسی ویکھ لو اپنا ٹل لا کے رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا ہر ہور تے مکھڑے تے تل لا کے کالے رنگ وچ جمال تکے ہے کالے رنگ وچ جمال تکے ہے کالے رنگ وچ جمال تکے ہے حبشاں دا ایک لال تکے ہے جن سونا بلال تکے ہے جن سونا بلال تکے ہے آقا پوچھ دے جنت دے اندر اے چلتا کون اے ہور پیا تر دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اے کون حضرت بلال کہو رضی اللہ تعالی عزیزان